جبرائیل بلند مقام تیرا کائنات دت حسن جمال تھکیا او جبرائیل بلند مقام تیرا کائنات دت حسن جمال تھکیا سارے نبیاں نال پیا وا تیرا او سارے نبیاں دا جاہو جلال تھکیا لگے کہن جبرائیل امی بے شک مصر وچ میں حسن کمال تکیا اور پرماد پیگے دیوانے حسن سارے اور بی بی آمینہ دا جدلال تکیا اور بی بی آمینہ دا جدلال تکیا حضرات فرمایا کیوں نہ اللہ پاک دے کرم و فضل دے نال اعلان کرام اپنے پیارے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی شان و عظمت دا تذکرہ کرا اور کریا جے ذرا توجہ کر دے جایا جے ذرا اور ساڈا مدنی پیر لسانی بھائی آمین دا دل جانی ساڈا مدنی پیر لسانی بھائی آمین دا دل جانی جیڑا پتھر نو کلم پڑا جاوے اور نالے اونگلا تو چشم چلا جاوے چاس نہیں آئی دوبارہ جملہ پڑھنے اور کریا جے ذرا اور ساڈا مدنی پیر لسانی مائی آمین دا دل جانی جیڑا پتھرہ نو کلم پڑا جاوے اور نالے انگلہ تو چشم چلا جاوے نالے انگلہ تو چشم چلا جاوے نالے انگلہ تو چشم چلا جاوے اگلا جملہ بڑا کمال دا ادھر میرے پاسے ویکھیا جے ذرا اس نال اشارے دے اس نال اشارے دے او چن توڑ بکھایا اس نال اشارے دے او چن توڑ بکھایا مدتام دیا دشمنانو بھائی بھائی بنایا اور مدتام دیا دشمنانو بھائی بھائی بنایا ساڈا مدنی پیر لسانی بھائی آمین دا دل جانی جیڑا پتھرہ نو کلم پڑا جاوے اور نالے انگلہ تو چشم چلا جاوے نالے انگلہ تو چشم چلا جاوے آدھر ویکھیا جے نوجوانو بابی غور کریا جے جملہ بڑا پیار تے محبت والا او مکے تے مدینے دا مکے تے مدینے دا بازار وکھا سانو مکے تے مدینے دا بازار وکھا سانو خواب چی آقا دا دیدار کرا سانو خواب چی آقا دا دیدار کرا سانو او ساڈا مدنی پیر لسانی مائی آمین دا دل جانی جیڑا پتھرہ نو کلم پڑا جاوے او نالے انگلہ تو چشم چلا جاوے نالے انگلہ تو چشم چلا جاوے حضرات غور کر دے جایا جے جویں جناب نبی پاک علیہ السلام دے دیوانے پروانے آئے نے اے جے نبی پاک دے یاراں دے نال پیار کرن والے آئے نے محبت کرن والے آئے نے آج جناب ملک پاکستان اندر نبی پاک دے صحابہ دی توہین ہو رہی ہے اللہ اکبر انشاءاللہ سی جانا قربان کر دیاں گے لیکن نبی پاک دے صحابہ دی عزت تے حرمت تے آنچ دیاں گے نہیں انشاءاللہ آنچ نہیں آن دیاں گے میں محبت دے نال تو انو تڑپانا چاہنا وا بیدار کرنا چاہنا وا اگر جس نبی پاک دے صحابی دا تذکرہ میں کرنا چاہنا وا پیار ہوئے گا انشاءاللہ گج کے پیار نال سبحان اللہ کے آجے ادھر ویکھیا جے ذرا او جمدی یاری دا پہلا نمبر ہے جیڑا آج وی روز دے اندر ہے جندی یاری دا پہلا نمبر ہے جیڑا آج وی روز دے اندر ہے میرے نبی دا پیارا ابو بکر اور جگ من گیا سارا ابو بکر
او جگ من گیا سارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر میں تانوں آخری جملہ سنانا اجازت چاہواں گا لیکن یار بہار پیدا کر دیو اے مسجد تو باہر جلسہ ہے تہاڈی آواز گونجنی چاہیے نبی پاک دے صحابی دا نام لاؤ جندی یار دا پہلا نمبر ہے جیڑا اج بھی روزے دے اندر ہے میرے نبی دا پیارا ابو بکر او جگ من گیا سارا او جگ من گیا سارا اور جنہوں نبی پاک دے صحابی نال پیار ہوئے گا وہ جناب سجا بازو کھڑا کر کے نبی پاک دے صحابی دا نام لے گا غور کرے اجے ذرا اور جندیاں تے پہلا نمبر ہے جیڑا اج بھی روزے دے اندر ہے میرے نبی دا پیارا ابو بکر اور جگ من گیا سارا او کیمرے والے کیمرہ کما انہوں وچ جناب کیمرے دے اندر اے شامل کر پتہ لگ جائے نبی پاک دے صحابی دے نال پیار کرنے والے آئے نے او جگ من گیا سارا او جگ من گیا سارا او جگ من گیا سارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر آخری جملہ تے سلام توجہ کریا جے ذرا اور جس دم میرے نبی دا اور جس دم میرے نبی دا دشمن اے زمانہ ہا جس دم میرے نبی دا دشمن اے زمانہ ہا اس ویلے آقا دا ابو بکر دیوانہ اس ویلے اس ویلے آقا دا ابو بکر دیوانہ اللہ چن کے یارن یار دیتا نال توڑ دا پیرے دار دیتا اللہ چن کے یارن یار دیتا نال توڑ دا پیرے دار دیتا میرے نبی دا پیارا ابو بکر اور جگ من گیا سارا اور جگ من گیا سارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر جندی یار دا پہلا نمبر ہے جیڑا اج بھی روزے دے اندر ہے میرے نبی دا پیارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر